بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا فضیلت الشیخ محترم جناب عثمان فیصل حفظہ اللہ تعالی آف الہ آباد۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ شیشے وانگ ہووے بالکل صاف سینہ، کینہ زد تعصب نہ کیر ہووے، ایو حق حق دی بات ہووے، پاویں اپنا تے پاویں غیر ہووے، ہر ویلے ہووے ایو دل اندر، سب دا بھلا ہووے سب دی خیر ہووے، تے کسے واسطے رکھنا اکھ میلی، کسے واسطے رکھنا اکھ میلی، جے چاہنا جنت دی سیر ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت لاتعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، دوستو بزرگو، اس مالک دا بے حد شکر ہے جس مالک نے سانو اپنے دین واسطے جمع ہونے دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالی ساڑی ساریاں دی آج دی حاضری قبول فرما کے قیامت والے دن ذریعہ نجات بنا ہے۔ جنہ دوستوں نے آج دی اس عظیم الشان کانفرنس واسطے محنت کوشش کاوش کی تھی، خصوصاً
اس مسجد خطیب فضیلت الشیخ محترم مولانا عبدالرشید توحیدی صاحب حفظہ اللہ تعالی اور انہاں دے معاونین محترم بھائی محمد زمان صاحب، دیگر نوجوان اس مسجد دی انتظامیہ نمازی، اللہ پاک ساریاں دی دن رات دی محنت قبول فرما کے کل قیامت نو عرش دا سایہ نصیب فرمائے۔ علاقہ برد مؤسس علماء کرام محترم مولانا محمد بلال ساجد ڈوگر صاحب اور دیگر احباب تشریف لائے، اللہ تعالی سبنا دی حاضری میرے تو بعد خطیب پاکستان محترم مولانا محمد یوسف پسروری صاحب اور حضرت علامہ محمد ناصر مدنی صاحب، مولانا محمد عبداللہ مجاہد صاحب انشاءاللہ خطابات فرمان گے، سنو گے نا انشاءاللہ، سنو گے کہ سمو گے؟ جاہدے نا ماشاءاللہ، اللہ جا کے تیانہ سنن دی توفیق عطا فرمائے۔ میرے ذمہ جڑا عنوان لگایا گیا ہے کہ سیدنا جناب ایوب علیہ السلام انہاں دی سیرت طیبہ، تو میں انشاءاللہ انتہائی اختصار دے نال چند گزارشات کر کے اجازت چاہاں گا۔ جیڑا انسان بھی دنیا تے آیا ہے، دنیا دی زندگی اندر ازمائشاں، پریشانیاں، مصیبتاں انسان تے آندیاں رہندیاں، چاہے بندہ امیر ہے یا غریب ہے، چھوٹا ہے یا بڑا ہے، جس خاندان دے نال بھی تعلق، جس قبیلے قوم دے نال بھی تعلق ہے، او دے کوئی نہ کوئی ازمائش، کوئی نہ کوئی پریشانی، مصیبت آندی رہندی ہے، کیونکہ قرآن دا فیصلہ ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے اسی بندیاں نو آزماندے رہنے ہیں، کدے خوف دے کے، کدے بھوک دے کے، کدے مال دی کمی دے کے، کدے پھلاں دی کمی دے کے، یعنی کہ اس انداز سے نال کدے انسان خوف زدہ ہو جاندہ ہے، ایسے حالات بن جاندے نے، انسان تے خوف مسلط ہو جاندہ ہے، کدے مالی نقصان ہو جاندہ ہے، کدے کو پیارا جدائی دے جاندہ ہے، اور کسے ویلے فصل پاک کے تیار ہو جاندی ہے، باغات تیار ہو جاندے نے، اللہ دی طرفوں ایسی ازمائش آندی ہے کہ فصل تباہ ہو جاندی ہے۔ اللہ فرماندے نے انہاں طریقیاں نال اسی انسان نو ازما دے رہنے ہیں، انسان نو ویکھ دے رہنے ہیں۔ فرمایا جیڑا انسان ہر مشکل کڑی اندر، ہر اوکھے ویلے اندر، ہر مصیبت دے ٹائم تے صبر کر جاندہ ہے، نظرہ رب تے جمال لیندہ ہے، اللہ دنیا آخرت دی اندر بھلائیاں نصیب فرما دیندے ہیں۔ دنیا تے بھی رحمتاں دا پھر نزول ہو جاندہ ہے، اور آخرت دی اندر تے کامیابی ہے یہ۔ اللہ اکبر، اے نہ کیا کرو کسے تے مصیبت آ جائے، پریشانی آ جائے، ساڑھا پہلا جملہ اے ہوندہ ہے پتہ نہیں کیڑیاں کیتیاں جو پھڑیا گیا ہے، پتہ نہیں کس گناہ دی شامت دے دی آئی۔ حالانکہ ایسی بات نہیں، نیک لوگاں تے، ولیاں تے، صحابہ تے، انبیاء تے ازمائشاں آندیاں رہندیاں نے۔ اللہ اپنے بندیاں نو چیک کر دینے، میرا بندہ میرے نہ تعلق جوڑ کے ہن کنہ کو پکا ہے، ایدہ ایمان کیسا ہے، ایدہ میرے نہ تعلق کیسا ہے، اللہ اپنے بندیاں نو چیک کر دینے۔ اور نبی پاک نے پتہ کی فرمایا، پوری توجہ فرمانا، آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد
نبی پاک دا نام آئے پیار محبت نال درود پڑھو اجے تے ساری رات دا جلسہ ہے پورے جلسے دے اندر علماء کرام خطابات کر دے رہیں گے بار بار علماء دی زبان تے نام آئے گا آمنہ دلال ساری کائنات سردار جناب محمد تو آڈا ذوق پورا ہونا چاہیے تے نبی پاک دا نام ہے تے باواز بلند تسی درود پڑھنا ہے عرب دی زمین تے جو چن بن کے آئے بڑا سونا لوگو ہے نام محمد بار علم اللہ نہیں بولدا گونج پا دیو صلی اللہ عرب دی زمین تے جو چن بن کے آئے بڑا سونا لوگو ہے نام محمد نہ پہلے کوئی آیا نہ آوے کدی بھی جہانا تو اچا مقام محمد جدوں لوگ سونا محمد جا کہندے جدوں لوگ سونا محمد جا کہندے جدوں لوگ سونا محمد جا کہندے دویں ہونٹ کٹ کٹ جفی پان لیندے دروداں دی بارش ہووے ہر طرف تو عثمان آکھے سلام محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے بندے تے ازمائشاں آندیاں ہی رہندیاں نے امتحان بندے تے آندے ہی رہندے نے آپ فرماندے نے جویں کسے دا ایمان ہوندا ہے اس طرح دی او دے تے ازمائش آ جاندی ہے آپ فرماندے نے سب تو بڑیاں ازمائشاں اللہ دے نبیاں تے ہوندیاں نے جنہاں اللہ پاک نال تعلق ہوندا ہے اونیاں بڑیاں ازمائشاں آ جاندیاں نے اس تو بعد جویں جویں کسے دا ایمان ہوندا ہے اس طرح ازمائشاں آندیاں رہندیاں نے اللہ اکبر اللہ لیکن انسان نو چاہیے ہر مشکل دے اندر ہر ازمائش دے اندر ہر پریشانی دے اندر اپنے اللہ پاک نو پکارنا چاہیے صبر تو کم لینا چاہیے تحمل تو کم لینا چاہیے برداشت تو کم لینا چاہیے اللہ اکبر اللہ جیڑی بات میرے ذمہ لائی گئی ہے حضرت ایوب علیہ السلام انہوں نے بھی صبر دی مثال قائم کر دیتی ہے نام اللہ اکبر اللہ گال بڑے اختصار دے نال کرنی ہے پوری توجہ میرے علم اللہ دے پیغمبر جناب ایوب علیہ السلام نے نام اللہ پاک نے مال بڑا دیتا ہے دولت بڑی دیتی ہے اللہ پاک نے بیلا دیاں جوڑیاں تا فرمائیاں نے اونٹے گائیاں تا فرمائیاں نے مجھاں بکریاں تا فرمائیاں نے حضرت ایوب علیہ السلام نو اللہ پاک نے اولاد بھی دیتی ہے بیٹیاں بھی دیتیاں نے بیٹے بھی دیتے نے اللہ دے پیغمبر ایوب علیہ السلام نالے علاقے دے چودھری نے نالے رب دے نبی نے علاقے دے سردار بھی نے چودھری بھی نے تے نالے رب دے نبی نے گل میرے وال توجہ فرمانا حضرت ایوب علیہ السلام احباب لوگ آندے جاندے رہن گے تسی توجہ میرے حل کرو حضرت ایوب علیہ السلام کو مال بھی بنے دولت بھی بڑی ہے تے رب نے نبوت دی سرداری بھی عطا فرما چھڑی ہے اس تے باوجود اللہ دے پیغمبر ایوب علیہ السلام اللہ دی اتنی عبادت کر دینے اتنی بندگی کر دینے جدو رات نو فرشتے آسمان تے عبادت لے کے جاندے نے نا ایک پاسے سارے جہان دی عبادت ایک پاسے حضرت ایوب علیہ السلام دی عبادت وہی دے ذریعے دسیا جاندہ ہے میرے ایوب پیغمبر اونیاں نیکیاں سارے جہان دیاں نہیں پہنچ دیاں جنیاں تیریاں پہنچ جاندیاں نہیں
سارے جہان دیاں نیکیاں ایک پاسے ہوندیاں نے، تیری عبادت بہتی ہوندی اللہ اکبر اللہ حسد تے آئی جاندہ ہے نا، شیطان دے دل چ حسد آ گیا بھئی یا اللہ اے دے کل مال بھی بڑا ہے دولت بھی بڑی ہے، اس تے باوجود اینی عبادت کر دیں ساڑھے کل 4 ٹکے آ جانا تسی مسجد چ لب دئی انجی ہے نا، چنگی نوکری لب جائیں تے کو وزارت مل جائے، کچھ داہت مل جائیں، کوتا لب جائیں، پھر بندہ مسجد چ کوئی نہیں لب دا، پھر ماہ رمضان چ بھی مسجد چونا اوکھا ہوندہ ہے۔ میں بیکھے ہیں جیڑے ساڑھے وڈے وڈے وزیر نے وہ صرف عید دی نماز ہی پڑھنا ہوندہ ہے، وہ بھی ٹی وی دے وہ ہانی پہندی ہے بھی صدر صاحب نے عید دی نماز پڑھ لیے، وزیر اعظم صاحب نے عید دی نماز پڑھ لیے، اے مسلمان نے اللہ اکبر جنہ مال بہتا آندہ ہے ساڑھی اڑنی رب نالوں دوری ہو جاندی ہے تے اوکھا ویلا آ جائیں، پھر ہمیں مسجد چاہ کے مولانا کو پوچھ لیے حضرت صاحب کو وظیفہ دسو میں اس مصیبت چ پھنس گیا، اس پریشانی چ پھنس گیا، کوئی عمل دسو، کوئی قرآن دی آیت دسو، کوئی ایسا وظیفہ دس دیو، دم درود دس دیو میں اس مصیبت چو نکل جاواں، ورنہ جدوں ساڑھے تے سوکھا ویلا ہوندہ ہے آسانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندی ہے اسی مسجد تو دور ہو جانے ہیں سننا دراتے آنل اللہ دے پیغمبر ایوب علیہ السلام جنہ اللہ نے مال بہتا دیتا ہے انہی عبادت بہتی کر دینے، جنہ اللہ پاک نے بہتا نوازے آئے انہی نیکیاں بہتیاں کر دینے، شیطان دے دل چ حسد آ گیا یا اللہ ایوب دے کل مال بڑھائے اے دی وجہ تو ایوب تینو سجدے بہتے کر دیں، ایوب تیرا شکر بہتا کر دائے، اے دے کل مال چھین کے ویکھنا جدوں مال نہ ہوئے گا ادوں پتہ لگے گا بھلا تیری بھی عبادت کردا ہے کہ نہیں، بھلا تینوں بھی سجدے کردا ہے کہ نہیں۔ اللہ اکبر اللہ گل سنیا جے ویرو پوری توجہ نال اللہ پاک فرماندے نے ہاں اس طریقے نال بھی دیکھ لینے بھلا ایوب اوکھیاں ویلے اندر مینوں بھی پکاردا کہ نہیں۔ اللہ اکبر اللہ ازمائش آ گئی، امتحان آ گیا، جناب ایوب علیہ السلام کو جتنا مال موجود ہے مجھاں گاواں مر جاندیاں نے، بکریاں مر جاندیاں نے، بیلاں دیاں جوڑیاں مر جاندیاں نے، سارے جانور مر جاندے نے۔ اللہ اکبر اللہ اے مال دی ازمائش آ گئی نبی ایوب علیہ السلام تے، اس دے باوجود اللہ دے پیغمبر ایوب علیہ السلام مسلح ڈایا ہے تے اپنے رب دی عبادت کیتی جاندے نے۔ اتنی بڑی ازمائش آ گئی سانو کاٹا پہلے دکان دے وچوں اسی واویلا کرن لگ جانے ازمائش چھوٹی موٹی آ جائیں پریشان ہو جانے اسی مسجداں چھوڑ دینے نمازاں چھوڑ دینے۔ نبی ایوب علیہ السلام دا سارا مال تباہ ہو گیا، اس دے باوجود اللہ دے پیغمبر ایوب علیہ السلام اللہ نو سجدے کیتی جاندے نے، اللہ دا ذکر کیتی جاندے نے۔ آن والے نے دسیا حضرت صاحب سارا مال مر گیا، فرمایا الحمدللہ اللہ نے دیتا سی انہیں لے لیا۔ اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام دے 4 بیٹے نے تے 4 بیٹیاں نے ایک مکان دی اندر بیٹھے ہوئے نے، ایس زمین تے زلزلہ ہوندہ ہے مکان دی چھت گر جاندی ہے، 4 بیٹیاں تے 4 بیٹے جاندے نے۔ اطلاع دین والے نے آکی اطلاع دیتی نا حضرت صاحب 4 بیٹیاں بھی فوت ہو گئیاں نے، 4 بیٹے بھی فوت ہو گئے نے۔ اللہ دے پیغمبر ایوب علیہ السلام دا حوصلہ کتنا ہے، صبر کتنا ہے، تحمل کتنا ہے، پردے نے انا للہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ میرے بھائی پوچھو دے کلوں جا کے جدا جوان بیٹا دنیا تو چلا جائے جواناں دیاں موتاں دے صدمے کنے ہوندے نے، اولاد نو ہاتھی دفنانا پہ جائے تے پریشانیاں کنیاں ہوندیاں نے، اولاد دے قبر تے ہاتھی مٹی پانی پہ جائے باپ دے دل تے کی گزر دیئے۔ اللہ اکبر اللہ
حضرت ایوب علیہ السلام دے 4 بیٹے فوت ہو گئے، 4 بیٹیاں فوت ہو گئیاں، اس دے باوجود حضرت ایوب علیہ السلام سجدے پہ جاندے نے تے اللہ دیاں تسبیحاں بیان کیتی جاندے نے۔ اور میرے بھائی حضرت ایوب علیہ السلام دی سیرت طیبہ اے درس دے رہی ہے، آزمائش جتنی بڑی مرضی آ جائیں، چاہے اولاد دنیا تو چلی جائیں، مال فنا ہو جائیں، جتنا مرضی بڑا نقصان ہو جائیں، ہر پریشانی اندر، ہر مشکل کڑی اندر اگر پکارنا ہے تے کلے آسمان والے نو پکارنا ہے۔ کنوں پکارنا ہے؟ سارے مل کے بولو، کنوں پکارنا ہے؟ حضرت ایوب علیہ السلام تعلق اتنا مضبوط ہویا ہے، اللہ اکبر اللہ۔ نبی پاک دا صلی اللہ علیہ وسلم دا 18 مہینیاں دا بیٹا ابراہیم آپ دی گودی اندر ہے تے بچے دی روح پرواز کر گئی، بیٹا دنیا چھوڑ کے چلا گیا۔ حالانکہ باپ نبیاں دا سردار ہے لیکن اختیار کوئی نہیں اپنے بیٹے نو بچا لواں۔ جدوں اللہ دا فیصلہ آ گیا ہے، پیغام آ گیا ہے، بیٹے دی روح پرواز کر گئی تے نبی پاک دی آنکھاں چوں آنسو جاری نے، آنسو گر رہے نے۔ آپ فرماندے نے پتران تیرے جان دا صدمہ بڑا ہے، تیرے جان دا محمد نو دکھ بڑا ہے، دل توڑ کے جا رہے ہیں، لیکن اس پریشانی دی اندر، اس مصیبت دی کڑی اندر میری زبان تو اوہی جملے نکلن گے جدے نال آسمان والا خدا راضی ہو جائے گا۔ معلوم ہویا میرے بھائی اے تے دنیا دا نظام ہے، اللہ کدی اولاد دے کے لے لیندہ ہے، اللہ کدی مال دے کے لے لیندہ ہے۔ اللہ اکبر اللہ، اولاد ٹر جائے اے نہ کیا کرم، پترا باریاں میریاں سی ٹر تو گیا ہے۔ اللہ اکبر اللہ، انج دے وین نہ پایا کرم، انج دے ہاڑے نہ پایا کرم، واویلا نہ کریا کرم، سینہ کوبی نہ کریا کرو، اپنے چہرے تے تماچے نہ ماریا کرو، جہلیت دیاں گلاں نہ کریا کرو۔ اے تے میرے اللہ پاک نے مقرر کیتے نے، موت آنی آنی کدوں بھی آ جائیں، کس موڑ تے بھی آ جائیں، کیونکہ موت دے کولوں کوئی بچیا نہیں۔ شیخ القرآن رحمت اللہ علیہ تڑپے آندے نے، نئی موت کسے نو چھوڑ دیجے اور نئی موت کسے نو چھوڑ دیجے، چن چن کے کلیاں توڑ دیجے، مکھ پیارے بلوں موڑ دیجے، پڑھو لا الہ، مسجد گونجائے لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ جے نہیں اعتبار آندا جے مینوں دسو نام، دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، ساڈے ہادی نبی کریم کتھے، ساڈے ہادی نبی کریم کتھے، پڑھو لا الہ، پڑھو لا الہ الا اللہ۔ نبی ایوب علیہ السلام تے آزمائش بڑی بڑی آ گئی، مال بھی مر گیا، اولاد بھی فوت ہو گئی، اس کے باوجود حضرت ایوب علیہ السلام مصلا ڈایا تے اللہ دی عبادت پہ کر دینے، اللہ دا ذکر پہ کر دینے۔ اللہ اکبر اللہ۔ ادھروں شیطان بے ایمان جڑا حسد کر رہا ہے، جنوں اے بڑی تکلیف ہے، اے نہ مال اس واسطے ایوب علیہ السلام اللہ دی عبادت کر دینے، اے بھی ایوب علیہ السلام دے کول تر کے آ جاندا ہے، آ کے حضرت ایوب علیہ السلام دے ایمان تے ڈاکا مارنا چاہتا ہے، لیکن نبیاں دا ایمان بڑا مضبوط ہوندا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے مولا نے انہیں آ کے جڑیاں گلاں کیتیاں، مولا نے انہاں دا
ترجمہ اس طرح کیتا ہے شیطان جناب ایوب علیہ السلام دے کول آیا آ کے مخاطب ہو کے آندا ہے اور جس مال تے ڈنگر تیرا ایک نہیں چھڈیا جس مال تے ڈنگر تیرا ایک نہیں چھڈیا دوش دے اگے اجے جھولا ہے اڈیا کہندا ایوب وہموں رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائیں اگے تے کدے کدے مال دے لالچ لگ جاندا سان ہن مال تر گیا ہے مال ختم ہو گیا ہے ہن ایوب ہوئے گا تے اللہ دی ذات ہوئے گی ایوب اپنے رب نو پکاردا رہے گا کسے ویلے اگے چیتا ڈنگراں دا آمدا لگن پیارے میرا دل گھبراندا لگن پیارے میرا دل گھبراندا ہن ادھروں خلاصی ہو گئی شکر ادامدا ہن ہو گیا دل ایک تھائیں شیطان نے ویکھیا اجے بھی وار نہیں چلیا اجے بھی ایوب اللہ اللہ کیتی جاندا ہے رب دی ذکر کیتی جاندا ہے آندا یا اللہ ہن ایوب نو بھی بیمار کر ہاں اللہ اکبر اللہ ایک قریب ہو کے ایوب علیہ السلام نو پھونکا مارن لگ جاندا ہے اللہ دے نبی ایوب علیہ السلام بیمار ہو جاندے نے رب دا نبی ہے بیماری آ گئی مال تے پہلا مک گیا ہے اولاد مک گئی ہے ہن ایوب علیہ السلام آپ بیمار ہو جاندے نے میرے او ویرو بڑی وڈی عظمت ہے اللہ اکبر اللہ گل پوری توجہ نال سنیا جے ساڈے تے بھی چھوٹیاں موٹیاں پریشانیاں آ جاندیاں نے مصیبتاں آ جاندیاں نے بیماری شماری آ جاندی ہے چار دن بیماری لمبی ہو جائے لوگاں دے عقیدے خراب ہو جاندے نے بھائی فلان قبر تے چلا جا اوتھے جھاڑو پھیر کے آ جا تینوں شفا مل جائے گی فلان قبر تے چلا جا اوتھے نمک رکھ کے آ جا تینوں شفا مل جائے گی فلان جگہ تے چلا جا اوتھوں چھلا لے کے پہن لین اوتھوں تعویذ لے کے پا لین ساڈیاں بیبیاں دے ایمان اگے کمزور ہوندے نے اوپر ایمان دے ڈاکو مزاراں تے جا کے بیٹھے ہوئے نے او میری او ماں میری او پہنو میرے او بزرگوں اپنے ایمان دا سودا نہ کریا جے بیماری آ جائے مصیبت آ جائے مشکل تو مشکل گھڑی آ جائے ہر مشکل گھڑی دی اندر ہر اوکھے ویلے اندر اگر پکارنا ہے تے کلے اللہ نو پکارنا ہے پتا جے کنوں پکارنا ہے جڑا تیری پکار دا انتظار کر رہے ہیں پتا جے کنوں پکارنا ہے جڑا آپا وعدہ دے رہے ہیں آج جا منگ لے جو کچھ چاہنا ہے اونچی کہہ دیو جڑے جڑے جاگ دیو پھر کہہ دیو جڑا آپا وعدہ دے رہا ہے آج جا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمنا ہے در غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ کہو لا الہ الا اللہ بیماری لاگیو میرے کو شفاواں منگ لین پریشانی آگیو میری کنڈی کھڑکا دین مینوں ملنے دا لگدا کرایا نہیں میں کو دور محل بنایا نہیں بوے چوکی دار بٹھایا نہیں تم پھر بھی میرے بوے آیا نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ
الا اللہ مارا صد میں آپ سوالی نو مارا صد میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو کیوں چھڑے آئی میرے در علی نو پڑھو لا الہ سارے پڑھو لا الہ اللہ دی توحید دا نغمہ بلند ہو جائے اجے تے بڑے علماء نے بیان کرنے نے اور اجے 9:30 بھی نہیں بجے سارے مل کے اللہ دی توحید دا نغمہ بلند کرو جس مقام تے تسی آئے ہو اللہ دی رحمت دے فرشتے بھی آئے نے جدوں فرشتے واپس جان کے آسمان والا پوچھے گا میرے فرشتوں کتھوں آئے ہو یا اللہ صدیق آباد دی مرکزی مسجد دی اندر تیرے بندے رات دی تاریکی اندر تیرا ذکر کر رہا سی تیری توحید دے نغمے پڑھ رہا سی تیری توحید دا اعلان کر رہا سی میرا ایمان ہے میرا یقین ہے آسمان والا کہے گا میرے فرشتیوں گواہ ہو جاؤ جتنے بندے آئے سی سارے انہوں معاف فرما چھڑے آئے پڑھو لا الہ نہیں پہ بول دے لا الہ ایڈا قیمتی جملہ ہے قیامت والے دن ایک بندے دے نڑی نے میں رجسٹر ایک اللہ فرمان گے اینہ نو پڑھ ہندرہ بے کے پڑھ رہا گناہ گناہ اچانک ایک پرچی آئی ہے اتے لکھی ہے لا الہ الا اللہ اللہ فرمان کے ایک پاسے پا دیو ایک پاسے دے گناہ والے رجسٹر پا دیو آپ فرمان دینے پرچی دا وزن زیادہ ہو جائے گا اسی ان پرچیاں پاؤنیاں نے کی اگلیاں کڑونیاں پڑھو لا الہ گل پیار نال من لو نہیں تے کم بڑا لمحہ ہو جانا ہے نبی ایوب علیہ السلام دی 140 سال کموں بے زندگی تے کا ٹائم بڑا لگے گا میں چاہنا میں گل جلدی جلدی مقام لا الہ الا اللہ ازمائش آ گئی بیماری آ گئی ایک دن بیماری نہیں 2 دن بیماری نہیں بیماری بڑھ دی گئی اللہ اکبر اللہ نبی ایوب علیہ السلام نے نام رب دا نبی تے دل وچ ڈر کنا ہے اپنیاں بیویاں نو کول بلا لیندے نے 4 بیویاں حضرت ایوب علیہ السلام دیاں نے چاروں بیویاں نو کول بلا لیندے نے آندے نے اللہ والیو گل سنونا میں بیمار ہو گیا ہوں ازمائش آ گئی ہے مال بھی مک گیا ہے تسی اس طرح کرونا طلاقاں لے کے واپس چلیاں جاؤں میں تواڈے حق حقوق ادا نہ کر سکیا کتے قیامت دن اللہ پاک مینوں پوچھی نہ لین اللہ اکبر اللہ رب دا نبی ہے تے انصاف کتنا ہے رب دا نبی ہے دل وچ اللہ دا ڈر کتنا ہے اللہ اکبر اللہ بیویاں دے حقوق دے معاملے اندر اگر کمی بیشی ہو گئی کل قیامت نو جواب کی دیواں گا میرے بھائی تمہیں اپنی بیوی نہ چنگا سلوک کریا کرن اللہ پاک نے جے بیوی نیک دے دیتی ہے او دے حقوق دا خیال کریا کرن اللہ اکبر اللہ اسنہ دناتے آنال نبی ایوب علیہ السلام بیویاں نو کہہ رہنے طلاقاں لے کے چلیاں جاؤ نا ایک بھی طلاق لے گئی دوسری بھی چلی گئی تیسری بھی چلی گئی ایک بی بی ہے بڑی خاندانی بی بی ہے بڑی عالی نسب بی بی ہے اللہ اکبر اللہ ایدہ خاندان بڑا اونچا ہے ایک نبی دی پوتی ہے تے 2 نبیاں دی پڑ پوتی ہے اللہ اکبر اللہ اے دی جدوں واری آئی حضرت ایوب علیہ السلام فرماندے نے رحمت گال سن تم بھی طلاق لے کے چلی جان فرماندیاں نے وے رب دے نبیاں کی کہہ رہے ہو اے ساریاں طلاقاں لے کے چلیاں گئیاں جدوں سوکھے ویلے سی جدوں خوشیاں دے دن سی جدوں اللہ نے مال دیتا
سی او زندگی تواڈے نال گزاری ہے اج اوکھے ویلے آ گئے نے اج پریشانیاں آ گئیاں نے میں تواڈا ساتھ چھوڑ کے چلی گئی کل قیامت دے دن اللہ پاک نو جواب کی دیواں گی حضرت صاحب جی رب نے پوچھ لیا نی رحمت جدوں چنگے ویلے سی جدوں خوشحالیاں سی ادوں تے میرے نبی دے نال رہیاں تے جدوں اوکھے ویلے آ گئے تسی ساتھ چھوڑ گئیاں اپنے بابا ابراہیم نو جواب کی دیواں گی اپنے بابا اسحاق دے سامنے کیویں جاواں گی اپنے بابا یوسف دے سامنے کیویں جاواں گی رب نو جواب کیویں دیاں گی اے خاندانی بی بی ہے اللہ اکبر اللہ نبی ایوب فرماندے نے رحمت پھر بھی ویکھ لے اج اوکھا ویلا اے پریشانیاں آ گئیاں نے کتے اللہ دے دربار چ جا کے دعویٰ دار نہ کر دیں میں اج ہی تینوں کہہ رہا ہاں تے اماں جی رحمت سن دیاں نے تے طرف جاندیاں نے تے مولانا دا کلم بھی حرکت وچ آیا تے لکھ دینے چوتھی جو بی بی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی اتے پڑ پوتی یعقوب دی صابراں دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنات آئیں ایک خاندانی بڑے صبر والا ہے باپ جناب ابراہیم علیہ السلام نے ازمائشاں بڑیاں بڑیاں آئیاں حتیٰ کہ بیٹے دی گردن تے چھری چلان تک تیار ہوئے ازمائشاں بڑیاں آئیاں نبی یعقوب علیہ السلام تے ازمائشاں بڑیاں آئیاں اللہ اکبر اللہ تے ماما جی رحمت کنیاں صابرہ تے شاکرانے فرماندیاں نے رب دیاں نبیاں میں طلاق لے کے نہیں جاواں گی اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام فرماندے نے رحمت گل سننا حضرت سجدہ رحمت فرما دیاں نے رب دے حبیبات تھی نک نہ بٹانگی روئی نہ تکلیف ہوئی جیب نال چٹانگی خام دیاں خدمتاں کر کے جنتاں پئی کھٹانگی ہن ویلا لے آندا ہے اللہ سائیں رب دے حبیبات تھی صدقے میں واری لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں رب دے حبیبات تھیں صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹے آؤ نہ کچھ نہیں اگلی گل بھی سنیا جے اماں جی رحمت کی فرما دیاں نے رب دے حبیباں اے آتش بدبو جو تسی سنام دے عاشق بدبوان بدلے چھڑ کے نہیں جام دے تو آڈی بیماری اللہ مینو چالام دے میں راضی ہاں لگے میرے تائیں اللہ اکبر اللہ اے خاندانی بیبیاں نے اے تربیت اچھی ہوئی ہے چنگے گھرانے وچوں آئیاں نے میرے او بزرگو اپنیاں بیٹیاں نو ٹورن لگیاں سونیاں تربیتاں کر کے ٹوریاں کرو میری اماں اپنیاں بیٹیاں نو جدوں پیار دے کے الوداع کر دیاں اچھی تربیت کر کے گھروں ٹوریا کرو اچھے بول سنا کے ٹوریا کرو اپنی اولاد دیاں سونیاں تربیتاں کر کے ٹوریا کرو آوے کھون اللہ دے پیغمبر اپنی بیٹی فاطمہ نو کروں الوداع کر دے پہنے اپنے کروں ٹور دے پہنے آپ فرماندے نے بیٹی فاطمہ گل سن لے ان محمد دے کروں جا رہی ہیں علی دے کر جا رہی ہیں فاطمہ گل سن لے اے مالی عمل اہل کی وعدی فریدہ رب کی فاطمہ گل سن لے ان علی دے کر جانا ہی علی دیاں خدمتاں کرنی آئی تے اللہ دی عبادت کرنی ہوں
علی دیاں خدمتاں کرنی آئیں تے اللہ دی عبادت چ کمی نہ آن دیں علی دی خدمت چ کمی نہ آن دیں تے اللہ دی عبادت چ کمی نہ آن دیں میری امامو تسی بھی یہ سبق دیا کرو مولانا خادم تڑپے تے بڑے پیارے جملے لکھے آندے نے کروں تر دیاں ماں دینو مت دین دی نیتی یہ میری اس گال دا خیال رکھیں جیڑی جگہ تے خامن تیرا پیر رکھے دیئے اوتھے شیر دیوال رکھیں ویکھی کشے دین نہ اچھیاں چوباریانو اے ننکانے آلان دا انصاف ہے تقریر میں کر رہے ہیں زور میرا لگ رہا ہے عبداللہ مجھے صاحب ساڑھے نال کوئی پیار ہے کہ نہیں ہے اللہ پاک سارے دی محبت قبول فرمائے فاضل جلیل محترم تکبیر یا نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ مولانا عثمان فیصل صاحب سارے زندہ باد اللہ دی ذات زندہ باد توجہ میرے آل سننا دناتے آنال ماں نیک ہوئے تے بیٹی دی اچھی تربیت کر کے ٹورے کروں تر دیاں ماں دینوں مت دین دی نیتی یہ میری اس گال دا خیال رکھیں جیڑی جگہ تین خام تیرا پیر رکھے تیئے اوتھے شیر دیوال رکھیں ویکھی کسے دین نہ اچھیاں چوباریان ویکھی کسے دین نہ اچھیاں چوباریانوں چکی خامندین نو تو سنبھال رکھیں سارے جگ دین نال نہ بنے تیری پر سلاتوں خامند نال رکھیں ایسیاں تربیتاں کر کے ٹورو اور سارے دعا کرو جنہ دیاں بیٹیاں اپنے گھراندر پریشان نے اپنے گھریلو معاملات دی وجہ تو ازمیشاں اندر پریشانیاں اندر مبتلا نے اللہ اپنی رحمت نال ثانیہ فرما دے حضرت ایوب علیہ السلام فرما رہے نے بی بی چلی جان حضرت صاحب اوکھیاں سوکھیاں ویلے توڑے نہ رہیاں اوکھے ویلے آئے نے اے بھی توڑے نہ کٹانگی اللہ اکبر سننا دراتے آنال اللہ دے پیغمبر ایوب علیہ السلام بیماری بڑھ دی گئی ایک دو دن بیماری نہیں ایک مہینہ ایک سال بیماری نہیں مفسرین نے لکھے ہیں 5 سال بیمار ہوئے یا 12 سال بیمار ہوئے یا 18 سال بیمار ہوئے اتنی لمبی بیماری لگ گئی اللہ اکبر اللہ لوگ کہنے لگ گئے پتہ نہیں ایوب دیاں کیڑیاں غلطیاں نے جنہ دی وجہ تو صدا مل دی پئیے اللہ اکبر اللہ سارے چھوڑ کے چلے گئے بستی والے بھی اماں جی رحمت نو آ کے کہندے نے رحمت گال سن لین ایوب نو ساڑی بستی وچوں باہر لے جام پتہ نہیں اے دی وجہ تو ایسا نہ ہوئے ساڑے پنڈ اندر بیماری پھیل جائیں سارے علاقے اندر بیماری پھیل جائیں اماں جی رحمت نے اٹھایا ہے دوسری بستی اندر چلیاں جاندیاں نے اللہ اکبر اللہ اونا بستی والے نے بھی اماں جی رحمت نو آکے آندے نے رحمت ساڑی بستی وچوں بھی باہر لے جام اللہ اکبر اللہ ایوب علیہ السلام بستی دے کنارے تے بٹھایا اماں جی رحمت خدمت کر دیاں پئیاں نے
اینی خدمت کی جنی لمبی بیماری ساری بیماری اندر خدمت کر دیاں رہیاں. اللہ اکبر اللہ. اگلی گل سنیا جے لوگ اماں جی رحمت نو آ کے آندے نے نی رحمت تو جوانی ہے رب دا نبی ہے اینو کون اللہ پاک لو دعا کر دے وے اللہ شفاواں عطا فرما دین. اماں جی رحمت آ کے آندیاں نے وے رب دیا نبیہ سارے لوگ چھوڑ گئے بستی چھوڑ گئی خاندان چھوڑ گیا سارے چھوڑ کے چلے گئے نے. اللہ اکبر اللہ. اے بھی تے دنیا والے آندہ دستور نام جدوں سوکھے ویلے ہون ادوں سارے ہی نال مل جاندے نے. سوکھیاں ویلے اندر پرائے بھی اپنے بن جاندے نے جدوں اوکھے ویلے آ جان ادوں خونی رشتے بھی پھکے پہ جاندے نے ادوں اپنے بھی منہ موڑ جاندے نے سکے پرا کنڈ وکھا کے چلے جاندے نے. اللہ اکبر اللہ. اور ڈگ پین آسمان تو نہیں مردے بوٹا جنہ دے رزق دا ہریا ہووے دریا بھی کدی نہیں روڑ دینے ہاتھ قدرت نے جس دا پڑیا ہووے. او خنجر لکھ وجن پاویں 10 وجن او مردہ نہیں جے ربو نہ مریا ہووے. اکھاں پھیر جاندے گئی یار بیلی اکھاں پھیر جاندے گئی یار بیلی اوکھا ویلا جدوں جان تے بنیا ہووے دھیاں پت ماپے انہوں یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہووے. اماں جی رحمتوں دیاں نے اللہ دے پیغمبر ایوب دعا کر دیو اللہ شفاواں عطا فرما دین. حضرت ایوب علیہ السلام فرماندے نے رحمت گل سننا اللہ نے 70 سال دی زندگی چ شفاواں دتی رکھیاں نے. اللہ نے 70 سال دی زندگی خوشحالیاں بڑیاں دتیاں نے. کی ہویا ہے جی 18 سال ہو گئے بیمار ہویا میں 70 سال تندرست بھی رہاں اگر میں اللہ کو دعا کراں اللہ پاک نو کہاں یا اللہ مینوں شفا دے دے میں بیماری تو اگے آواں. نی رحمت جے رب نے کہہ دیتا میرے ایوب 70 سال تندرستی دے گزارے کی ہویا جی 18 سال بیماری لگی ہے. نی رحمت مینوں رب نو کہندے ہوں جی شرماؤں دیاں نے. تے اگلی گل بھی سنیا جے فرماندے نے نی رحمت 70 سال صحیح رہاں ہن جے 70 سال رب بیمار رکھے تے میں اودی رضا تے راضی ہاں. میں رب دا شکوا نہیں کرانگا رب دا گلا نہیں کرانگا شکوے شکایتاں نہیں کرانگا. اللہ اکبر اللہ. اور میرے بھائیو بیماری آ جائے بیمار بندے دیاں اللہ دعاواں بڑیاں سندا ہے بیماری چ رب نو پکاریا کرو. چھوڑ دیو تویز پانے چھوڑ دیو دم کروانے چھوڑ دیو قبراں مزاراں دے چکر لانے چھوڑ دیو انہاں بزرگاں کول جانا ڈائریکٹ اللہ پاک دی کنڈی کھڑکاؤں. اللہ اکبر اللہ. میں ہن گل مکان والے پاسے آواں وقت چونکہ کافی ہو چکے ہیں. حضرت ایوب علیہ السلام پھر بھی اللہ پاک نو پکار دے پہنے اللہ دی بندگی کر رہے نے عبادتاں کر دے پہنے. آخر او دن بھی آئے شیطان پھر حسد دی اندر آ گیا جدوں مال ہے سی ادوں بھی ایوب رب دیاں عبادتاں کر دے. اج مال کوئی نہیں تے اج بھی رب دیاں عبادتاں. اج بیماری آ گئی ہے اس دے باوجود اللہ پاک دیاں عبادتاں کرتے پہنے. اللہ اکبر اللہ. آخر کار شیطان اپنے چیلیاں نال مشورہ کردا ہے میں ایوب نو پھسلانا چاہنا وا. آندے نے گل سننا جدوں بابا جی آدم علیہ السلام نو پھسلایا ادوں کیویں پھسلایا فرمایا میں حوا دے ذریعے بابا جی آدم نو جنت وچوں کڈوا دتا
دیتا فرمایا رحمت تے حملہ کرو مائی رحمت ایمان تے حملہ کرو نا شیطان اما جی رحمت دے کول آیا آکے آندہ نہیں رحمت میں زمین دا رب ہاں تیرا خامد آسمان دے رب نو پوج دے وہ آسمان دا رب میں زمین دا رب ہاں تے اپنے خامد ایوب نو کہہ دے آ میرے کلو بکرائیں آ بکرا چھترہ لے جا انہوں کہہ دے میرے نام تے زیبا کر دے وے میں شفاواں عطا فرما دیاں گا تے اما جی رحمت نے نام بکرا لے آتے نبی ایوب کو لا گئے وے رب دے نبیان آسمان دے رب نو جو پکارنے آسمین دے رب دے نام تے بکرا ذبح کر دے اللہ دے نبی ایوب فرماندے نے رحمت کی بن گئی رحمت تیرے ایمان تے ڈاکاں بچ گیا ہے گل سن لیتے آنال زمینہ دا رب تے آسمان دا رب بھی کوئی ہے رحمت ہر معاملے اندر آسمان دے مالک نو میں پکارے ہے گل سن لے ہون بھی میں اسے رب نو پکارنے تے جیڑی تو گل کیتی ہے اگر میں ٹھیک ہو گیا تے اس گل دا تینوں 100 کوڑا ماراں گا کنا 100 کوڑا ماراں گا تے اماں جی رحمت نے نا واہ اماں جتھے لیٹی ہیں اللہ تیری قبر منور کرے فرما دیاں نے اللہ تو انہوں سے دے وے میں 100 کوڑا کھان لی تیار تے آج کل دی کوئی بی بی ہوندی انہیں کہنا ہی پیار ہے پھر انجی ٹھیک لگنا انجی ہے نا کیسا صبر کیسی اطاعت فرما دیاں نے میرے سر دے تاج اللہ تو انہوں صحت دے وے تندرستی دے وے میں 100 کوڑا کھانی تیار ہاں اللہ اکبر تے ایوب علیہ السلام سمجھ گئے کہ ہن سارے دالان لگ گئے نے تیرا اپنوں پکارے ہیں کس انداز دنال فرمان دینے وَعَيُّوبَ اِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین یا اللہ کافی وقت گزر گیا ہے ہن شفاواں دے دے یا اللہ بیماری لگ گئی ہے آج بھی تیری کنڈی کھڑکائی ہے عرشاں والیاں شفاواں عطا فرما دے اللہ پاک فرماندے نے میرے ایوب گل سنو نا اور کو زبیری جلی کام ہادا مغتسل بارد و شراب اے میرے ایوب جتھے بیٹھے ہو اپنی ایڑی زمین تے مارو جڑا پانی دا چشمہ نکلے گا اس پانی نو پی لے آجے اسی اندرونی بیماریاں مکا دے وانگے اس پانی نال غسل کر لے آجے اسی بیرونی بیماریاں مکا دے وانگے او شفاواں نہ دے وے امریکہ جا کے آپریشن کرا لو نہیں جے دیندہ شفاواں نہ دے وے انگلینڈ جا کے آپریشن کروا لو جتنے بڑے مردی سرجن ڈاکٹرانوں میں لو نہیں جے دیندہ دینتے آئے پانی دے کٹ تو شفاواں دے دیندہ شفاواں دینتے آئے سوادی پوری تو شفاواں دے دیندہ اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام نے ایڑی ماری پانی نہ چشمہ جاری ہو گیا پانی پی لیا پانی نہ غسل کر لیا اللہ پاک نے شفاواں عطا فرما دیتیاں نے اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام غسل فرمان دے پہنے بیماری مکتی جان دیئے تے نال سونے دیاں ٹیڈیاں دی بارش ہونی شروع ہو جان دیئے سونے دیاں ٹیڈیاں گرنیاں شروع ہو جاندیاں نے نبی ایوب علیہ السلام کٹھیاں کیتی جاندے نے اللہ اکبر اللہ تھوڑی دور گردیاں نے دوڑ کے کٹھیاں کرن لگ جاندے نے اللہ فرماندے نے میرے ایوب گل سونا اے نہ سونا جو اکٹھا ہو گیا ہے اجے بھی بھج بھج کے اکٹھا کر رہے ہو کیا اے نہیں مال دا لالچ لگ گیا ہے فرمایا نہیں عرشاں والے میں
تے تیری رحمت ہی کٹھی کر رہا ہوں، تیری رحمت تو نہ امید نہیں ہویا، تیری رحمت تو میں غنی کوئی نہیں ہویا۔ اللہ اکبر اللہ۔ حضرت ایوب علیہ السلام نو اتنی لمبی بیماری تو بعد شفاواں مل جاندیاں نے۔ بعض مفسرین نے لکھیا ہے جنتی لباس بھی پہنا دیتا جاندا ہے۔ اللہ دے نبی ایوب علیہ السلام بالکل تندرست ہو کے بیٹھے ہوئے نے۔ اللہ نے طاقتاں بھی عطا کر دتیاں نے، صحت بھی عطا کر دیتی ہے، سونا چاندی بھی عطا کر دیتا ہے۔ اماں جی رحمتاں دیاں نے آ کے ویکھدیاں نے او بیمار ایوب تے کوئی نہیں۔ حضرت ایوب علیہ السلام نو پہچان نہ سکیاں، آندیاں نے وے رب دیا بندیاں ایتھے میرا خامد ایوب بیٹھا سی، تر کے کتے چلا گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ جناب ایوب علیہ السلام فرماندے نے رحمت گل سن لے، میں اللہ دا نبی ایوبیاں، میں رب دا نبی ایوبیاں۔ اماں جی فرماندیاں نے پریشان بندیاں نو پریشان نہیں کریدا، جڑے اگے دکھی ہون انہاں نو مزید نہیں تنگ کریدا۔ میں اپنے خامد دے بارے پوچھنی پیاں، میرا خامد ایوب کتے تر گیا ہے؟ فرمایا بی بی میں ہی تیرا خامد ایوب ہاں۔ ویکھ پانی دا چشمہ جاری ہویا، اللہ نے شفاواں عطا فرما دتیاں نے، اللہ نے مال بھی عطا فرما دیتا ہے۔ تے رحمت گال سن لیں، میں قسم اٹھائی سی تینو 100 کوڑا مارنا ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن قسم ہی تے پوری کرنی ہے، 100 کوڑا کھانی تیار ہو جا۔ اللہ اکبر اللہ۔ آسمان دی مخلوق حیران ہے، زمین دی مخلوق حیران ہے۔ یا اللہ اس تیری بندی نے 18 سال اتنی خدمت کی تھی، خدمت وچ کمی کوئی نہیں آن دی تھی۔ آج نبی ایوب علیہ السلام اب 100 کوڑا مارن گے، اے تیری بندی 100 کوڑا کمیں کھائے گی؟ اللہ اکبر اللہ۔ حضرت ایوب علیہ السلام فرماندے نے عرشاں والیا میں چونکہ قسم اٹھائی ہے 100 کوڑا مارنا ہے۔ اللہ فرماندے نے ہاں ہاں میرے ایوب پیغمبر فاسرب بہی ولا تحنس انا مجدناہ صابرا نعم العبد انہ اواب۔ میرے ایوب پیغمبر 100 تنکا اٹھا لام، 100 باریک تنکا اٹھا لام، میری اس بندی دے جسم دے نال لا دیو اینو تکلیف نہ ہوئے۔ میرے ایوب پیغمبر 100 تنکا میری بندی دے جسم دے نال لانا تہاڈا کم ہے، تہاڈی قسم نو پوریا کرنا میں عرش والے دا کم ہے۔ شفاواں بھی مل گئیاں۔ اگلی گل بھی سنیا جے، اللہ فرماندے نے آتیناہ اہلہ ومثلہ معہم ومثلہ۔ اللہ فرماندے نے جنہ مال ایوب علیہ السلام دا سی اونا مال عطا فرما دیتا، اونا ہی مال نہیں دیتا، انہوں ڈبل کر کے دے دیتا ہے۔ جنہی اولاد سی او ڈبل اولاد اللہ نے دے دیتی ہے، جنہی مجھا گاواں سی اس تو ڈبل کر کے اللہ نے مال دے چھڑے آئے۔ میرے بھائی معلوم کی ہویا جڑا بندہ اوکھیاں ویلیاں چ اللہ دی یاد تو غافل نہیں ہندان، اوکھیاں ویلیاں چ رب دا دامن نہیں چھوڑدان، اوکھیاں ویلیاں چ گلے شکوے نہیں کردان، اوکھیاں ویلیاں چ صبر تو کم لیندہ ہے، اوکھیاں ویلیاں چ اللہ پاک نو پکاردہ ہے۔ اوکھیاں کڑیاں آ جان، مصیبت دے دن آ جان، اپنے رب دے در تو نہیں ہٹدان، صبر کر جاندین، اللہ دنیا کر دیاں بلائیاں نصیب فرما دیندین۔ وقت کافی ہو گیا، جلسیاں جیڈا لمحہ مضمون دینا ہی نہیں چاہیے دا۔ ہر کیف اللہ پاک سارے دوستان دی محبت قبول فرمائے، خوشی غمی اندر ہر اوکھے سوکھے ویلے اندر اللہ صبر دا دامن پکڑنے دی توفیق عطا فرمائے۔ ان الفاظ تے اکتفا کرنے ہیں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔